علیہ وسلم نبی پاک نے صلوات و سلام دے صحابی سیدنا جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے این کر کے میدان احد دے اندر میرے ابا جان بابا جی عبداللہ میرے پیغمبر صلوات و سلام دے صحابی فرما دے میرے ابو جان حضرت عبداللہ جامع شہادت نے چکنوش کر جان دینے این شہداء دے لاشے پہنے میں چلدا اپنے ابو جان دا لاشا تلاش کر دیا اپنے ابو جان دی لاش سے پہنچیا نہ لاشا ویکھیا چہرے تو کپڑا کھٹایا ابو جان دا مکھڑا ویکھ کے میری اکھاں ڈل پیاں اینڈ اکھاں دے دروں آنسواں دیاں لڑیاں لگیاں میں زارو کے تار رون لگ گیا اینڈ میرے کولے اپنے ابو جان دے لاشے تے کھڑا نہ ہویا گیا جلدی نہ اپنے ابو جان دے چہرے تے کپڑا کیتا میں واپس آ گیا ماں دل بے چین دل بے جناب دل بے چین بے قرار میں دوڑ کر کے پھر اپنے ابو جان دے لاشے تے پہنچے ماں چہرے تو کپڑا کھٹایا مکھڑا تکیاں تے پھر اکھاں ڈل پیاں رون لگ جانا ماں بار بار میں اپنے ابو جان دے لاشے تے جانا ماں رونا ماں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی کہندے نے او جابر انجنا کر کتے نبی پاک تیرا امداد ویکھ کے تے ناراض نہ ہو جان نبی پاک تیرا امداد ویکھ کے تے نال غصے نہ ہو جان میرے پیغمبر سارا منظر ویندے پہلے وہ جوڑے چاک کھڑیاں دے عباسیہ اللہ دی قسم چند منٹ اپنے دلوں میری زبان دی نوک نال جوڑنا میں تیرے سامنے رشتے دی قدر رکھ کے جانا چاہنا تیرے سامنے رشتے دے احترام رکھ کے جانا چاہنا نبی پاک نے اپنے صحابی دیاں بے چینیاں تے بے قراریاں ویکھیاں میرے پیغمبر نے غدر تے جابر نو کول بلا لیا آپ فرماندے نے جابر کیوں روندا پیا اے تو رو پویں نہ رو جنی دیر تک تیرے ابو دا لاشا پیا اے انی دیر تک آسمان تو فرشتیاں نے آ کے تیرے ابے دے لاشے تے اپنے پراں دا سایہ کیتا ہوئے حضرت جابر دیاں سچکیاں بج گئیاں تے رو کر کے کہندے نے محبوبہ رومانا تے کی کراں ایک دن میرے ابو جان جامع شہادت نوش کر گئے نے انہوں جدائیاں دے کر کے چلے گئے نے تے دوسرا سونیاں میرے ابو جان دے سر تے کردہ بڑا سی تے تیسرا سونیاں میرے کار جندر میریاں 9 پہنا موجود نے تے میں 9 پہنا دا کلا کلا بھائیاں اللہ اللہ سونیاں رومانا تے کی کراں کال میرے ابو جان جدوں میدان مقتل اندر جان لگے نام فرماندے نے بیٹا جابر ہو سکتا ہے میں میدان احد اندر جامع شہادت نوش کر جاواں بیٹا اگر میں شہید ہو جاواں میری شہادت دے بعد اپنیاں بہناں دا خیال رکھنا ویکھی کتے میری شہادت دے بعد تیریاں بہناں روندیاں نہ رہ جان ویکھی جابر کتے میری شہادت دے بعد تیریاں بہناں پریشان نہ ہو جان سونیا روندا تے سواب تے پیاں او جوڑے چک دے ابا اللہ دی قسم اس گانو نوجوان ہی سمجھ سکدے جدا باپ ٹر جائے تے کار بہنا دل پریا ہوئے تے 9 بہنا دا کلا بھائی کفیل ہوئے دل تے کی گزر دیا نے پھر جان دیو نا باپ والا دلاسا کون دے سکدے باپ والیاں تسلیاں کون دے سکدے باپ والے سہارے کون بڑھ سکدے باپ لنور گے پیار دلا سے لبتے نہیں اور جان جد باپ تے مڑ کے لب دے نہیں باب لنور گے پیار دلا سے لب دے نہیں اور جان جد باپ تے مڑ کے لب دے نہیں باپ مرے تے سارے غوصلے ٹھے جام دے تیاں پتری وچ مصیبت نہ پہ جام دے لوگ پر آئے کدی بھی نیڑے لگ دے نہیں اور جان جد باپ تے مڑ کے
لب دینی اڈ تیرے گھر دے اندر اے بزرگ ہستیاں موجود نے انہاں دی قدر نہیں کردا کچھ جنہاں دے سہارے چھن گئے نے دیواراں نال لگ کے روندے نظر آندے نے نہ دکھایا کر اپنے ماپیاں دا دل اللہ دی قسم قدر کریا کر باپ والے رشتے دا تینوں نہیں پتا اے تیرا او باپ ہے جس باپ نے تیری ہر خوشی بھی پوری کیتی آپ بھوکیاں رہ کے تینوں کھلاندا رہیا آپ ٹوٹیاں جتیاں پا کے تینوں نویں بوٹ پواندا رہیا آپ پھٹے کپڑے پا کے تینوں نویں جوڑے پواندا رہیا اور میں تے ویکھیے جوڑے چک دیا باسی ہے ایسے بھی والدین نے اپنے بیٹے نو اینے کر کے باپ دکان اندر لے کے گئے دکاندار نو کہندے تیرے کول جڑی سونی جی جتی تے بوٹ نے نکال کر کے دینا انہیں نکال کر کے دیتے اپنے بیٹے دے پیر جمدر جتی پا کے کہندہ بیٹا ذرا چل کے وکھاتے سی اینڈ پتر چلیے اللہ اللہ تے باپ نو بیٹے دے پیران دے اندر جتی سونی لگی ہے اینڈ سینے لگا لیے تے متھا چم کے کہندے قائم میں صدقے جاواں میرا پتر جتیاں پا کے نوابی لگدا پہ آئے اللہ اکبر اللہ اینڈ دکان تے لے کے گئے کپڑے لے کے جناب جسم دن لگا کے چیک کردہ پہ آئے میرے بیٹے دے جسم تے کیڑے کپڑے سونے لگ دینے اور جس باپ نے بار بار دکانوں دے اندر جا کے تیرے پیروں دے اندر جتیاں پوا کے چیک کیتا میرے بیٹے دے پیران در جتی جاچ دیئے کہ نہیں میرے بیٹے دے جسم تے کپڑے ساڑ دے کہ نہیں میں تیرے کول پوچھنا چاہنا پوری زندگی جندر کدی ایک واری وینج کیتے ہی اپنے باپ نو بازار جندر لے آ کر کے ہٹ تو جوانے تیرا باپ بوڑھائے انو بازار جندر جا کے یہ دے پیران دے در جتی پوا کے کدی پوچھئے ابو جان تو انو جتی جچیے کہ نہیں تو انو جتی سجیے کہ نہیں ہائے گائے انڈ دیاں نیکیاں کرنا تے دور دی گالے آج باپ دیاں ٹوٹیاں جتیاں تو نفرت کرنے آج باپ دے پھٹے کپڑیاں تو نفرت کرنے تینوں نہیں پتا تیرا باپ کدوں دیاں ٹوٹیاں جتیاں پان لگے تینوں نہیں پتا تیرا باپ کدوں دے پھٹے کپڑے پان لگے اور جدوں اللہ دی قسمیں دیکھو سارا کچھ موجود سی ایک اندہ سی جڑا لکمہ میرے پیڑ جمدر گئے اے بھی میرے بیٹے دے پیڑ جمدر جانا چاہی دے آج تین رشتیاں دے ساس مک گیا آج بیوی دے پیچھے لگ کے باپ تو نفرت کرنے اللہ نانے جنہ کریا کر قرآن دا فیصلہ سن لے اللہ فرمان دینے وَقَضَا رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ فرمایا تواڈے رب دا فیصلے والدین دے نال اچھا سلوک کرنے انہاں دونوں غستیاں دے روی ما یبلغن عندکل کبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما فرمایا انہاں دونوں غستیاں دے رو ابو جان مل جان یا امی جان مل جان یا ایک مل جائے یا دونوں مل جان فرمایا فلا لا تقل لہما اف ولا تنہرہما انہاں نو اف تک نہیں کہنا وقل لہما قولا کریما انہاں نو عزت نال بلانا تکریم نال بلانا باپ دور نہ نکل جائے اگر میرا موضوع عظمت والدین ہوندا تے میں بیان کردا لیکن میں جڑی گل سمجھانا چاہنا حضرت جابر رضی اللہ تعالی کہندے نے سونیا جاندی واری میرے ابو جان مینوں کہہ کے گئے نے اے پتر جابر میری شگا عادت دے بعد اپنیاں پہناں دا خیال رکھنا پھر حضرت جابر نے انہاں رشتیاں نو کیویں نبھا کر کے وکھائے میرے پیغمبر دے صحابی نے اپنے ابو جان دی جامع شہادت دے بعد ایک وڈیری عمر دی عورت نال شادی کر لی
میرے پیغمبر نو پتا چلے آپ فرماتے نے جابر اسے جوان کواری لڑکی نے شادی کیوں نہیں کی تھی؟ حضرت جابر دیاں کھنڈل پیاں تے رو کر کے کہندے نے میں اس جوان نال مخاطب ہاں جس جوان دے دروازے تو پھیڑا روندیاں ٹر جاندیاں نے، میں اس جوان نال مخاطب ہاں جڑا جوان کہندا بھیڑے جی اپنا حق کے وراثت لے کے جانا تے اج تو بعد میرے دروازے تے نہ آئی، میں اس جوان نال مخاطبہ جس جوان دی زندگی جندر اپنیاں بہناں واسطے پیار دا ہاتھ بھی کوئی نہیں وہ دن مخاطب ہونا چاہنا ماں۔ میرے پیغمبر دے صحابی کہندے نے سونیا میرے گھر جندر میریاں کچھ چھوٹیاں چھوٹیاں بہناں، میرے گھر جندر میریاں کچھ جوان بہناں، سونیا اگر میں جوان لڑکی نال شادی کر لیندا تے میریاں بہناں دا خیال کون رکھدا، میریاں بہناں نو سنبھالدا کون ہے، میریاں بہناں دی تربیت کون کردا؟ آپ فرماتے نے جابر تو جوان لڑکی نال شادی نہیں کیتی، وڈیری عمر دی عورت نال شادی کیتی، اپنی بہناں دی خاطر تو بڑا چنگا کم کیتا ہی۔ ہاں جی رشتہ نبھایا کہ نہیں؟ رشتہ نبھا کے وکھایا کہ نہیں؟ اللہ ایتھے تے باپ نہ اکھاں میچ دے ہلے تک 4 پائی گھر دے اندر پئی ہوندی بھیڑاں واسطے رخصتی دا ٹائم آ جاندا ہے، باپ والدین دنیا تو ٹر جان بھیڑاں واسطے بھرا دے گھر دا پانی حرام ہو جاندا ہے۔ اللہ حافظ آباد دے اندر 2-3 مہینے پہلے واقعہ پیش آیا،